11ویں کلاس دا پہلا سبق، معراج شریف۔ مولوی محمد سعید ہوراں نے لکھیا۔ مولوی محمد سعید سیالکوٹ دے اک پنڈ کلاس والا دے رہن والے سن۔ اوہناں نے دینی تعلیم اپنے پنڈ دے مولوی عبدالحئی توں حاصل کیتی۔ مولوی عبدالحئی قرآن پاک تے حدیث دے بہت وڈے عالم سن۔ آنحضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک حیاتی دے چنگے جانو سن، جانن والے۔ مولوی محمد سعید ہوراں نے حضور پرنور محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک سیرت بارے جانکاری، جانکاری تہانوں علم دینا، شناسائی دینا، واقف کرانا، اوہناں توں حاصل کیتی۔ فیر اوہدے وچ اپنا علم تے محبت شامل کر کے من کھچویں اسلوب راہیں، من کھچویں اٹریکٹو، دلکش اسلوب، سٹائل، رائٹنگ سٹائل راہیں، راہیں کے ذریعے بیان کیتا۔ آپ دی کتاب محمد مصطفیٰ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وچوں اک اقتباس پیش کیتا گیا۔ حضور پاک دی سیرت دے بارے جیہڑی اوہناں نے کتاب لکھی، اوہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اس کتاب دا، اس سیرت دا نام وی ایہناں رکھیا۔ معراج شریف ہن سبق اسی دیکھنے آں، نال تھوڑی جیہی تشریح کردے رہواں گے۔ نبوت نوں 10 ورھے ہو گئے سن، ڈاڈھے اوکھے 10 ورھے۔ ہن اک تشریح جدوں اسی کرنی اے، نبوت حضور پاک نوں کیہڑی عمر وچ ملی؟ 40 سال دی عمر وچ۔ غار حرا اوہ جا کے بیٹھدے سن، اوتھے غور و فکر کردے سن، کیونکہ اوہ دنیا توں تے دنیا دے عملاں توں بہت زیادہ دور جا کے غور و فکر وچ لگے رہندے۔ اس غور فکر دے دوران حضرت جبرائیل اوہناں کول آئے تے اوہناں نوں آکھیا کہ تہانوں رب دا پیغمبر چنیا گیا اے۔ ایتھے سانوں اک گل ہور ذہن وچ آ جاندی اے کہ پیغمبر بننا کوئی ریاضت دا عمل نہیں اے، سگوں رب دے ولوں رب جیہنوں چاہندا اے اوہنوں چندا اے۔ اگے جا کے اسی گل کراں گے کہ نبوت آپ دے اتے ختم ہو گئی، یعنی آپ نوں آخری نبی چن لیا گیا۔ نبوت جدوں آیات نازل ہوئیاں آپ سلم دے اتے، اقرأ باسم ربک، پڑھ اپنے رب دے ناں توں۔ آپ نے کہیا مینوں نہیں پڑھنا آندا۔ میں کہیا اقرأ باسم ربک الذی خلق، کہ پڑھ اپنے رب دے ناں توں جیہنے پیدا کیتا، جیہنے انسان نوں کھنکدی ہوئی مٹی توں پیدا کیتا تے جیہنے انسان نوں قلم دے ذریعے سکھایا۔ علم دے اتے زور دتا۔ پہلی جیہڑی وحی اے، اوہ وی علم دے اتے زور دین والی اے۔ آپ دے اتے کپکپی طاری ہوئی، آپ گھر آ گئے۔ حضرت خدیجہ نے پچھیا کہ، آپ نے کہیا کہ یا ایھا المزمل، کہ میرے اتے چادر اوڑھ دے، میرے اتے کملی اوڑھ دے۔ اوہ کملی جیہڑی، اوہ چادر جیہڑی اوڑھی گئی، اوہدے بعدوں آپ نے سارا واقعہ سنایا۔ آپ ورقہ بن نوفل کول لے گئے۔ ورقہ بن نوفل جیہڑا عالم سی مذہبی الہامی کتاباں دا، اوہناں نے دسیا کہ ایہہ جیہڑیاں نشانیاں دسدیاں پئیاں نیں، اوہی فرشتہ اے جیہڑا باقی نبیاں کول آندا سی تے ایس محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نوں آخری نبی چن لیا گیا اے۔ تے کاش میں اس ویلے تک زندہ رہندا جدوں میں ایہناں نوں قبول کر لیندا تے لوکی ایہناں نوں جیہڑے نیں اوہ قبول نہ کردے۔ اوہ ویلا، یعنی کہ کفار دا جیہڑا اگے اصل جیہڑا نظر آنا سی رنگ، کہ کفار نے آپ دے اتے دنیا تنگ کرنا شروع کیتی۔ رجب دی 27 تاریخ تے سوموار سی، پیر والا دن۔ انگریزی 22 مارچ 610 عیسوی، ایس رات محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے چاچے ابو طالب دی بیٹی ام ہانی دے گھر ستے ہوئے سن۔ اوتھے ذہن چ یاد رکھو کہ اسی پیو دا جیہڑا چھوٹا بھرا اے، اوہنوں اسی چاچا آکھنے آں، لیکن سعودی عرب دے وچ ایسا ماحول نہیں، یعنی کہ پیو دے جیہڑے وی بھرا نیں، اوہ چاچا ہی اکھواندے نیں۔ حضرت عبداللہ جیہڑے کہ حضور پاک دے والد سن، اوہ سب توں چھوٹے سن۔ حضرت ابو طالب جیہڑے نیں، اوہ وڈے سن۔ چاچے ابو طالب دی بیٹی ام ہانی دے گھر ستے ہوئے سن کہ اللہ تعالیٰ نے اوہناں نوں آسماناں دی سیر کرائی تے اوہ بھیت دسے، بھیت راز، راز دسے، بھیت دسے، جیہڑے آدم دی اولاد وچوں کسے نوں نہیں دسے گئے سن۔ کہ یعنی جنے وی 1,24,000 پیغمبر آئے، آپ نے، اللہ تعالیٰ دی ذات نے اوہ بھیت اوہناں نوں وی نہیں دسے، کیونکہ نبوت مکمل ہونی سی آپ سلم دی ذات دے اتے، جو سرکار کائنات تے وجہ کائنات سن۔ ایس لئی اوہ بھیت آدم دی اولاد وچوں کسے نوں نہیں دسے گئے، اللہ تعالیٰ نے اپنے محبوب نوں دسے۔ قرآن مجید دی 17ویں سورت انج شروع ہوندی اے، ترجمہ: اوہ ذات بڑی پاک اے جیہڑی اک رات اپنے بندے نوں خانہ کعبہ توں اوس دوراڈی، دوراڈی دا مطلب دور، بہت دور، مسیت تک لے گئی، جیہدا آل دوالا برکتاں نال بھریا ہویا اے، تے ایس واسطے لے گئی کہ اوہنوں اپنیاں کجھ نشانیاں وکھائے۔ ہن معراج شریف دا مطلب تسی ویکھدے جاؤ گے اگے کہ دور مسیت کول لے گئی، اوہدے چ برکتاں، کہ اپنیاں نشانیاں وکھانیاں سن۔ اللہ تعالیٰ نے اپنیاں کجھ نشانیاں وکھانیاں سن جیہڑیاں اپنے محبوب نوں وکھائی جاندیاں نیں۔ ویکھو مولا دے رنگ، جدوں دنیا تنگ ہوئی تے اسماناں دے بوہے کھل گئے۔ فیر اجیہے کھلے کہ اج تیک ایس سفر نے دنیا نوں حیران کیتا ہویا کہ کیویں اک بندہ تاریاں تے چن توں لنگھدا ہویا اوہناں تھاواں تک پہنچیا جتھے نہ وہم جاندا اے نہ خیال۔ جیہڑا وہم، جیہڑا خیال، جیہڑی سوچ جیہڑی اسماناں ول ویکھ کے کیتی جاندی سی، اوہ سوچ وی نہیں سی کسے نوں کہ کوئی ستاں اسماناں نوں سیر کر کے آ جائے گا۔ فیر دنیا دا کوئی بشر نہیں، بشر انسان، جیہدے واسطے ایہدے وچ کوئی نہ کوئی سبق نہ ہووے۔ ایہدے وچ فیر سبق رکھے گئے۔ سائنس والیاں نے، فزکس والیاں نے علیحدہ سبق دیکھیا، عالماں نے ایہنوں کسے ہور طریقے نال ویکھیا، کفار نے ایہدے توں کوئی ہور سبق لیا، تے سائنسداناں نے، عالماں نے، جغرافیہ والیاں نے ایہدے وچوں ہور دیکھیا۔ اج تے سائنس وی ایس چیز نوں جیہڑی اے اوہ قبول کرن لئی تیار اے۔ صوفیا ایہنوں ہور طرح سمجھیا۔ صوفی اوہ لوک جیہڑے سدھے رستے تے ٹر رہے نیں، جیہڑے ہر شے وچ رب نوں ویکھدے نیں۔ عالماں ایہنوں ہور طرح جانیا۔ عالم جیہڑا پڑھیا لکھیا سی، جیہنوں دنیا دا، دین دا علم سی، اوس نے ایہنوں کجھ ہور سمجھیا۔ صوفی نے کہیا کہ اپنے محبوب دے نال ملاقات جیہڑی سی، اوہ وی معراج اے، اوہ وی بلندی اے۔ شاعراں ایس سفر توں ہور طرح لذت لئی۔ سعودی عرب اجیہا خطہ جیہدے وچ دور جاہلیت دے وچ وی ایڈے ایڈے وڈے شاعر سن، جنہاں نوں اپنی زبان دانی اتے عبور سی تے اپنی زبان دانی اتے فخر کردے سن۔ ایس فخر دی وجہ توں اوہ باقی زباناں والیاں نوں عجمی آکھدے سن، عجمی گونگے، کہ اوہناں نوں زبان دا نہیں پتہ۔ اوہناں نے کدی ایس توں پہلے کتاب وی نہیں سی لکھی، کیونکہ اوہناں نوں اپنا حافظے اتے وی زور سی۔ اوہ حافظہ، اوہ رٹدے سن کتاباں نوں۔ اوہناں نے کہیا، سانوں تے کتاباں ضرور، اسی کیوں لکھنا اے؟ فیر تے اگے جا کے جدوں غزوہ احد دے وچ جا کے رسم الخط حضور پاک نے کہیا کہ تسی ایہناں نوں سکھاؤ، فیر اوہ سکھائی شروع ہوئی۔ شاعراں ایس سفر توں ہور طرح لذت لئی۔ ہر کسے نے اپنے اپنے مقدر نال ایہنوں جانچیا، مقدر قسمت نال ایہنوں جانچیا، سمجھیا، سمجھن دی کوشش کیتی۔ ابو جہل نے سن کے ٹھٹھا ماریا۔ ابو جہل یعنی کہ جاہلاں دا پیو۔ ایہدا اصل ناں عبد العزیٰ سی اور نبوت توں پہلے اپنے علم پاروں بہت زیادہ مشہور سی۔ ابو الحکم آکھدے سن ایس نوں۔ پر جدوں نبوت آ گئی، جدوں اللہ تعالیٰ دے نبی نے، سوہنے نبی نے تبلیغ کیتی، اپنا پیغام دتا تے قبول نہیں کیتا، تے اوس ویلے ابو جہل ہو گیا۔ ابو الحکم ابو الجاہل ہو گیا۔ تے ایسے ہی ایہنے سن کے ٹھٹھا ماریا، ہاسا اڈایا، مذاق اڈایا کہ ایہہ نبی کیہڑیاں گلاں کردا اے؟ نعوذ باللہ، کہ ایہہ نبی اجیہیاں گلاں کردا اے کہ جس نال تے ہر پاسے ایہہ ممکن ہی نہیں کہ اوہ ستاں اسماناں دی سیر کرے، اوہ اسماناں دا سینہ چیر کے اتے جاوے۔ ابو بکر جیہڑے دوست سن، جیہڑے غارِ یار سن، جیہڑے یارِ غار سن، اوہناں نے آمنا و صدقنا، میں ایمان لایا، جو تسی آکھیا اوہ سچ آکھیا۔ اوہناں نے ایس طرح بولے، آمنا و صدقنا، میں ایمان لے آیا، جو تسی آکھیا اوس نے اوہ سچ آکھیا اے۔ اک ابو جہل گمراہاں دا سردار بن گیا۔ گمراہ جیہڑے رستے چوں بھٹکے ہوئے نیں، گمراہ راستے توں بھٹک گئے، جنہوں راہ دا نہیں پتہ، اوہ برے راستے تے، اوہ سدھے رستے تے نہیں۔ دوجا نیکاں دا سردار بن گیا، جیہڑا نیک سی، یعنی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، اوہ نیکاں دا سردار بن گیا۔ تے جیہڑا بعدوں سب توں پہلا مرد مومن وی۔ قرآن شریف وچ تے صرف اینا اشارہ اے، پر حدیثاں وچ گل بہتی کھول کے بیان ہوئی۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نیں، میں گوڑھی نیندر ستا ہویا ساں۔ ہن حدیث دا مفہوم جیہڑا ہے اوہ اسی پڑھاں گے۔ میں گوڑھی نیندر ستا ہویا ساں جدوں جبرائیل آئے تے نال براق لیائے۔ جبرائیل جیہڑے نیں اوہ فرشتے نیں، براق جیہڑا ہے اوہ اجیہا جانور ہے جیہدے اتے سواری کر کے حضور پاک ستاں آسماناں دی سیر تے جان گے۔ ایس جانور جیہا کوئی جانور زمین اتے نہیں۔ ایس جانور ورگا کوئی جانور زمین اتے نہیں۔ ایہہ کھوتے توں ذرا وڈا تے خچر توں ذرا چھوٹا ہے۔ یعنی کہ نہ ایہہ گھوڑا ہے، نہ ایہہ گدھا ہے، نہ ایہہ چھوٹا ہے، نہ ایہہ وڈا ہے، درمیان دا۔ یعنی کہ اوہدا قد و قامت وی کسے جانور دے نال نہیں رلدا۔ اوہدی جت برف نالوں ودھ چٹی سی، بہت زیادہ چٹا، کہ اوہ بہت زیادہ چٹا جیہڑا اوہ جانور سی۔ منہ آدمی وانگوں سی، پرندیاں وانگوں دو پر سن، کہ اوہدے دو پر وی سن۔ ایتھے ہن ساڈے کلیئر ہو جائے گا کہ اوہ جانور جیہڑا سی انسان ورگا سی، اوہدی شکل جیہڑی انسان ورگی، منہ جیہڑا اوہ انسان ورگا تے پرندیاں وانگوں دو پر سن۔ اوہدی ایال، ایال ہوندی اے گردن دے وال، ایال گردن دے وال جیہڑے سی، پونچھل تے کھمب تے سینہ انمول موتیاں، انمول قیمتی، جنہاں دا کوئی مل نہ دے سکے، بہت بے تحاشا قیمتی موتیاں نال جڑے ہوئے سن تے انج لشکارے ماردے جیویں تاریاں دیاں لڑیاں ہون، کہ تاریاں دے لڑیاں وانگ اوہ چمکیلے سن۔ میں ایس جانور دی کنڈ تے بہہ گیا۔ کنڈ پشت، اوہدے اتے بیٹھ کے حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اوہدے اتے سواری کر لئی۔ اکھ جھپکدیاں، اکھ جیویں کہ اک لمحے توں وی بہت، کوئی اک لمحے دا وی کوئی ہزارواں حصے وچ ہی ایہہ مینوں حرم شریف توں مسجد اقصیٰ لے گیا۔ ایتھوں ویہلے ہو کے میں براق سمیت صخرہ تے چڑھ گیا۔ صخرہ اک وڈا پتھر سی، جیہدے اتے اج کل اک سوہنا جیہا گنبد بنیا ہویا ہے تے اوہ بیت المقدس دے اندر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی مسجد دے وچ موجود ہے، اج وی اوسے طرح موجود ہے۔ ایسے پتھر توں میں آسماناں ول چڑھ گیا۔ حضرت جبرائیل نال سن، فرشتے۔ ستاں آسماناں وچ جیہڑے پیغمبر میرے راہ وچ آئے، اوہناں وچوں حضرت ابراہیم علیہ السلام تے حضرت عیسیٰ علیہ السلام نوں ملیا۔ سفر جاری سی، میں اس طرح دی آواز سنی جس طرح دی آواز لکھن لگیاں قلماں وچوں نکلدی۔ قلم جیہڑی جیویں آواز کردے نیں بہت زیادہ، اس طرح دی آواز کہندے سن رہے ساں۔ کتاب تقدیر دی سی۔ تقدیر مقدر، قسمت۔ تے آوازاں حمد ثنا کردیاں۔ حمد کہندے نیں اللہ تعالیٰ دی تعریف، ثنا دا مطلب اوہدی تعریف کردیاں ہویاں فرشتیاں دیاں سن۔ فرشتیاں دیاں آوازاں، اوہ جیہڑے اللہ تعالیٰ دی حمد و ثنا کر رہے سن، یعنی کہ اللہ تعالیٰ دی حمد و ثنا دے وچ اوہ مصروف سن کہ اوہناں دا کم ہی اللہ تعالیٰ دی حمد و ثنا کرنا ہے۔ اخیر میں سدرۃ المنتہیٰ تے پہنچ گیا۔ سدرہ بیری دے درخت نوں آکھدے نیں۔ سدرہ دا لفظی مطلب بیری۔ ایہہ خاص درخت اوس حد اتے اک نشانی وانگوں کھلوتا ہویا جتھوں تک فرشتیاں دی پہنچ ہے، فرشتے جتھوں تک جا سکدے ہین۔ اوہناں the final destination ایہی ہے۔ ایتھوں ایہہ منزل فرشتیاں تک ہے، فرشتے ایس توں اگے نہیں جا سکدے۔ ایتھے اپڑ کے جبرائیل علیہ السلام نے کہیا، بس حضور صلی اللہ علیہ وآلہ وسلم، میری اپڑ، میری پہنچ، میری منزل ایتھوں تیک ہی سی۔ ایہہ علم دی آخری حد ہے۔ یعنی علم جنا چ ساڈی کائنات دے وچ، ساڈی دنیا دے وچ جنا موجود ہے، اوہدیاں وی حداں نیں۔ اک حد توں بعد اوہ علم، انسان دی سوچ جیہڑی ہے، اوہ ختم ہو جاندی ہے۔ اوہ انسان دی سوچ اوتھے تک نہیں اپڑدی۔ ایسی سوچ، جیہڑی سوچ ابو جہل تک، ابو جہل دی نہیں اپڑی، تے اوہ ابو الحکم توں ابو جہل بن گیا۔ میں اک پیر وی اگانہہ پٹیا تے تجلی نال میرے پر سڑ جان گے۔ تجلی، بہت برقی روشنی نال میرے پر سڑ جان گے۔ یعنی اوہنوں اپنی ہوند دا پتہ ہے، اپنی حیثیت دا پتہ ہے۔ اوہ فرشتہ جیہڑا ہے اپنے آپ نوں جاندا ہے، اپنی پہچان رکھدا ہے۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم، تسی نبیاں دے سردار ہو، نبیاں دے سرداری، دنیا جہان دے مالک دے یار ہو، یعنی اللہ تعالیٰ دے محبوب ہو۔ اگانہہ ودھدے جاؤ تے اپنے نور دے لشکارے وچ پینڈا مکاندے جاؤ۔ پینڈا سفر نوں آکھدے نیں، پینڈا سفر نوں آکھدے نیں۔ پینڈا اخیر مک گیا تے آپ رب دے حضور جا پہنچے تے اوس تجلی دا جیہنوں کوئی نہیں سی جھل سکیا، تجلی روشنی، چمک، برقی، جھل سکیا، برداشت کر سکیا۔ کھل کے نظارہ کیتا، ویکھیا، محبوب دے جلوے سامنے ویکھے، محبوب دے جلوے سامنے دیکھے۔ ایہہ ہن یاد رکھنا کہ محبوب دے جلوے نظر آ رہے نیں۔ اللہ تعالیٰ اک جگہ تے موجود نہیں ہے۔ اللہ تعالیٰ کائنات دی ہر شے وچ موجود، پوری کائنات دے وچ موجود ہے۔ جتھے اک آں، دوجا اللہ ہے، جتھے دو آں، تیجا اللہ ہے۔ کہ ہر جگہ دے اتے اللہ تعالیٰ موجود ہے۔ اس لئی اسیں جے رب نوں کوئی اک جامد شے یا اجیہی شے آکھدے آں کہ سامنے رب دیکھنا، رب نہیں، رب دے جلوے دیکھنا۔ ایہہ تسیں ذہن چ رکھنا کہ رب نوں پوری ذات نوں مکمل نہیں، اسیں تاں ہلے صرف رب دے جلوے جیہڑے دیکھے۔ سبحان اللہ۔ اک شاعر آکھدا اے، حضور تہاڈے کیا کہنے، طور پہاڑ تے اک لشکارا پیا تے موسیٰ علیہ السلام بے ہوش ہو کے ڈھے پئے۔ تہانوں یاد ہووے، حضرت موسیٰ علیہ السلام دے جیہڑے منن والے سن، اوہناں نے کہیا کہ توں اللہ دی گل کرنا ایں، توں سانوں خالق دے نال ملا۔ کجھ لوکاں نوں حضرت موسیٰ نے بار بار لوکاں دے اصرار کرن تے اللہ تعالیٰ کولوں اجازت لے کے کجھ لوکاں نوں نوا دھوا کے طور دے پہاڑ دے اتے لے کے گئے۔ تے اوتھے اوہناں نے کہیا کہ میں جلوہ پورا نہیں جیہڑا نا اوہ پورا نظر آیا تے ایہناں دے کول نہیں جلیا جانا، پہلے اک میری تجلی سہہ لین، جلوہ سہہ لین۔ اک جلوہ، اک تجلی آئی تے کہندے نیں کہ پورے دا پورا پہاڑ جیہڑا اے اوہ نیست و نابود، اوہ سڑ گیا۔ ایہہ حالات سن کہ موسیٰ علیہ السلام بے ہوش ہو کے ڈھے پئے۔ تساں ذات پاک نوں عین سامنے ویکھیا تے لباں تے مسکراہٹ رہی۔ تے آپ کیونکہ محبوب الہی، ایس ملاقات وچ جیہڑا تحفہ اللہ تعالیٰ دی ذات ولوں ملیا، اوہ 50 نمازاں سن۔ ایس لئی آکھیا جاندا ہے کہ نماز مومن دی معراج ہے، کہ جس طرح معراج ہے کہ اللہ تعالیٰ دے نال نبی مل رہیا ہے، اس طرح نماز جیہڑی ہے اوہ اپنے رب دے نال ملن دا، اپنے رب نال گلاں کرن دا، اپنے رب نوں سامنے ویکھن دا اس طرح ہے کہ نماز جیہڑی خشوع خضوع دے نال نماز وی اوہی ہے کہ اوہ ایسی نماز کہ انج لگے کہ میں رب دے سامنے پڑھ رہیا واں، یا جے انج نہیں تسیں کر سکدے، فیر آخری حد ہے کہ تہانوں انج لگے کہ رب تہانوں ویکھ رہیا۔ تے فیر ہی نماز خشوع خضوع نال اے، نہیں تے صرف ککڑ دیاں بانگاں تے چونجاں رہ جاندیاں نیں یا متھے گھسیٹنا رہ جاندا ہے۔ جنا چر عشق الہی نہ ہوئے گا، نماز تے عبادت، کیونکہ اس دے وچ تسیں اوہ متھے نوں زمین تے لاندے ہو، سب توں عاجزی تے انکساری پیدا کردے ہو اپنے اندر کہ میں اپنی کائنات، اپنی دنیا دی سب توں خوبصورت جیہڑی چیز ہے، جیہڑی میں کسے دے اگے نہیں جھکائی، میں تیرے سامنے جھکا رہیا واں۔ اس لئی ایہنوں نماز نوں مومن دی معراج آکھیا گیا، بالکل اوسے طرح جیویں معراج شریف حضور پاک دی معراج سی، اپنے محبوب نوں ویکھنا۔ روایت ہے کہ واپسی تے حضرت موسیٰ علیہ السلام ملے، گل بات ہوئی تے حضرت موسیٰ علیہ السلام کہن لگے، امت تے بڑا بھار جے، گھٹ کراؤ۔ واپس گئے، خیر نمازاں گھٹ ہوندیاں ہوندیاں پنج رہ گئیاں۔ پنجاں تے پہنچ کے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم فیر پرت کے نہ گئے، پرت کے نہ گئے، واپس نہ گئے۔ بھئی امت اتے ایہہ بھار کوئی بہتا بھار نہیں، بلکہ آکھیا کہ نماز مومن دی معراج ہے۔ حضور نوں مولا کریم نے گزرے ہوئے نبیاں توں علاوہ رنگ برنگی مخلوق وکھائی۔ جیویں اسیں دنیا وچ آکھنے آں، ملک ماہی دا وسے، کوئی رووے تے کوئی ہسے، ایس نقشے اتے ہی اگلا جگ اے۔ جگ دنیا، آن والی دنیا۔ کوئی ہسدا اے، کوئی روندا اے۔ ہسدے اوہ نیں جنہاں نیک عمل کیتے، تے روندے اوہ نیں جنہاں دے کرتوت بھیڑے نیں۔ کرتوت بے عملی۔ نیک عمل کیتے، یعنی اچھے عمل کیتے۔ اکثر میں طالب علماں نوں ایہی دسنا کہ جے تسیں نیک عمل، کوئی چنگے عمل کرن والا سچے، جے تہانوں کدھرے نظر آندا، تے تسیں سامنے اپنے ٹیچر نوں ویکھ سکدے ہو۔ حضور نوں جنت وکھان لے گئے۔ نیک لوک تے نیک بیبیاں، سوہنے وسدے، ٹھنڈیاں چھاواں، ددھ شہد دیاں نہراں، پھلاں نال لدیاں ہوئیاں ٹہنیاں چک چک کے زمین نوں چھوہندیاں، چار چفیرے رنگ برنگے پرندیاں دی چہکار، پرندے بول رہے نیں اپنیاں اپنیاں بولیاں، سلامتی دیاں آوازاں، سوہنے منہ تے سوہنیاں گلاں۔ ایہہ جزا مل رہی اے جنہاں نے اپنے عمل چنگے کیتے، جنہاں نے دنیا دے اتے دل نہیں لایا، جنہاں نے اپنی آخرت سنواری تے رب دے دسے ہوئے طریقے دے مطابق اوہ جیندے رہے تے اپنی دنیا وی کامیاب کر لئی تے اپنی آخرت وی کامیاب کر لئی۔ ایہہ سی جنت دا نقشہ۔ ہن دیکھدے آں دوزخ دا نقشہ۔ حضور نے ایہہ وی ویکھیا کہ اگ دے بھانبڑ پئے بلدے نیں۔ اگ شوکراں تے بھبکاں انج ماردی پئی اے، بہت زیادہ اچھل اچھل کے، جیویں غصے نال کسے دا وجود پاٹ رہیا ہووے۔ انگیارے انج لگدے، اگ دے انگیارے، جیویں لال اونٹھاں دے اجڑ کھلوتے ہون۔ لال اونٹھاں، دور دور تک جیویں اگ ہی اگ لگی ہوئے۔ ایہہ اگ جیہڑی اے، اوہ عام جیہڑی اسیں گھراں چ بالنے آں، اوس اگ ورگی نہیں اے، بلکہ ایہہ جیہڑی اگ اے، اوس اگ دا کوئی پرچھاواں اے۔ اوہ اگ اصل معنیاں دے وچ نار ہوئے گی، اگ ہوئے گی۔ خلقتاں دھوئیں تے لمبواں دیاں ماریاں باہر نکلن نوں دوڑن تے دربان چک چک فیر وچ سٹن۔ دربان، محافظ جیہڑے کھلوتے سن، جیہڑے باہر نس رہے نیں دوزخی، اوہنوں چک چک کے وچ سٹ رہے نیں۔ جھلسیاں، جسم جھلس گئے نیں، اگ دے نال سڑ گئے نیں۔ چمڑیاں تراسے مارے ہوئے، تراس، پیاس، بہت زیادہ پیاس اے، پین لئی کجھ نہیں اے۔ تراس دے مارے ہوئے اونٹھاں وانگوں پانی لئی جھلے ہوئے، پاگل، دیوانہ ہوئے۔ کوجھے منہ تے کوجھیاں بولیاں، چیکاں تے فریاداں۔ آکھیا جاندا اے کہ جیہڑی اوتھاں اوہناں نوں پیاس دتی جائے گی، اوہ پیپ ہوئے گی، اوہ زخم رسدے ہوئے ہون گے جیہڑے اوہناں نوں دتے جان گے۔ اللہ رحم کرے، گل کردیاں وجود کمب جاندا اے۔ یعنی ایہہ سب کجھ دکھانا، دسنا ایس لئی وی ضروری سی کہ سزا تے جزا دا جیہڑا تصور اے، اوہ عام انسان تک وی اپڑایا جائے۔ حضور نے ایہہ سب کجھ ویکھیا تے آ کے دسیا۔ ایتھوں ایہہ گل بڑی پکی طرح ثابت ہوندی اے کہ اسیں لوک ہی جا کے اوہ دنیا آباد کرنے آں۔ جنت تے دوزخ اوتھوں دے کسے فرشتیاں نے آباد نہیں کرنی، اسیں جا کے کرنی اے۔ جیہڑے چنگے عمل کرن گے، اوہ جنت چ چلے جان گے، تے جیہڑے بھیڑے عمل کرن گے، اوہناں نوں اوسے طرح سزا دوزخ وچ جا کے ملے گی۔ جے ایہہ دنیا سنوری ہوئی اے تے اگلی وی سنوری ہوئی اے، آخرت دی دنیا جیہڑی ہمیشہ رہنی اے۔ ایہہ دنیا مک جانی، مٹ جانی، ختم ہو جانی اے۔ جے معاملے ایتھے چوڑ چپٹ نیں، جے ایتھے بھیڑے نیں معاملے، جے ایتھے سامنے نظر آ رہیا کہ غلط کاریاں نیں، تے اگے وی چوڑ چپٹ۔ اوتھے دے دکھ تے سکھ ایس زندگی دا پھل نیں۔ جو ایس زندگی چ کراں گے، اوہدا پھل سانوں اگے ملے گا۔ تے ایہہ دنیا کوئی مداری دا کھیڈ نہیں اے، ایہہ کوئی ہاسا تماشا نہیں اے، کھیڈ کھڑیا نہیں اے جے دنیا دے نال ہی دل لا کے رکھو، بلکہ اپنے آؤن والے ویلے واسطے وی کجھ بچا کے رکھو۔ چنگے عمل اجیہے کرو کہ جیہدے نال سزا یا جزا چ تہانوں جزا ہی ملے، سزا نہ ملے۔ گھڑی نظر دے فریب وچ پھسے تے فیر سراب وانگوں دور کجھ وی نہیں ملنا۔ سراب اوہ کہ جیویں اسیں بہت دور تک سڑک تے یا صحرا چ، ریگستان دے وچ سانوں نظر آندا، پیاس، بہت بے تحاشا پیاس لگی اے تے اسیں گئے آں، سانوں نظر آیا پانی، اسیں گئے آں تے اوتھے ریت اے۔ ایسی نظر دا دھوکا، سراب نظر دا دھوکا ہی اے، ایلوژن ہی اے۔ تے اگے جا کے جدوں دیکھنے آں، کجھ وی نہیں اے۔ ایسے طرح ایہہ دنیا وی اک نظر دا دھوکا اے۔ جدوں ساڈی اکھ کھلنی اے، اوہ اصل زندگی اودوں شروع ہو جانی اے۔ اوہدے واسطے ہی چنگے عمل کرن دی لوڑ اے۔ پہلا سبق جیہڑا اے، اوہ پیپر سیٹر کسے طرح وی ایس نوں نہیں مس کردا۔ ایہدے وچوں شارٹ کوئسچن، MCQs لازمی آندے نیں۔ ایس لئی پہلے سبق دی ہر چیز نوں اک واری ضرور یاد کرو، کیونکہ جے ایہہ چیزاں یاد ہو جان گیاں تے فیر اگے تہانوں پتہ چل جائے گا کہ کم از کم 10 نمبر جوگے اسیں ہو گئے آں۔ جیویں کہ معراج شریف سبق کس نے لکھیا، براق کی اے، سدرۃ المنتہیٰ کی اے، ٹھیک اے، حضور پاک معراج دے ویلے کتھے سن، ٹھیک اے، صخرہ کی اے۔ ایہہ سارے جیہڑے سوال نیں، ایہناں نوں تسیں یاد کری جاؤ۔ حضور پاک نوں معراج دے اتے کی تحفہ دتا گیا، حضور پاک کیہڑے نبیاں نال ملے، جنت تے دوزخ دے جیہڑے نقشے نیں، ایہہ ساریاں چیزاں، جیہڑے سوال نیں، اوہ جنے وی زیادہ جیہڑے نیں اوہ یاد کرو۔